آؤ سونے میں اگے بیان کراں ایک اور گستاخ صحابہ دا میں ذکر کراں انہیں گستاخی کیتی ہے امام الجناب محدثین سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی گستاخی کیتی ہے تے روایت کنے کیتا ہے قاضی ابو طیب رحمت اللہ علیہ نے فرماندے نے سی دمشق دی مسجد دے اندر بیٹھے ہاں ہلکا بنا کے ایک بندہ خراسانی آیا انہیں آ کے تے جناب جانوراں دے تھنا دے دودھ روکن دے بارے مسئلہ پوچھ لے آئے تے ایک محدث نے ایک حدیث دے امام نے جناب حدیث نقل کیتی ہے جو اس حدیث دے راوی حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تے ایک خراسانی کہندا ہے میں ابو ہریرہ نو مندا ہی نہیں اے ابو ہریرہ جڑے محدث راوی نے اے راوی ٹھیک نہیں نبی دے صحابی میں انہاں دی حدیث نو نہیں مندا ہلے کہن دی دیر اتنی دیر نو جناب سارے جننے بھی نبی دے یار تے جناب تابی بیٹھے نے اس بندے دے اوپر سپ اوپروں چھت تو نیچے گرے آئے تے سپ نے اس بندے نو قابو کر لے آئے حتیٰ کہ وہ سپ تے اگے اگے جناب دوڑن لگ گیا جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دا گستاخ کہ میں نہیں مندا ابو ہریرہ دی حدیث نو حتیٰ کہ دوڑدا جا رہا ہے تے سپ بھی او دے مگر مگر ٹریا جا رہا ہے حتیٰ کہ بندیاں نے پیچھے روڑا پایا اوے بندیا خدا دیا توبہ کر لے اللہ کو معافی مانگ لے تو نبی دے صحابی دی توہین کیتی ہے حتیٰ کہ دوڑدا دوڑدا او دی زبان وچ الفاظ نکلے نے اللہ مینوں معاف کر دے اللہ مینوں معاف کر دے اللہ میں تیرے نبی دے یار ابو ہریرہ دی گستاخی کیتی ہے مولا مینوں معاف کر دے میں حدیث بھی مننا وا تے ابو ہریرہ نو محدث بھی مننا وا آئندہ میں پوری زندگی اندر صحابہ وچوں کسے دی گستاخی نہیں کراں گا تے بندے ویکھدے پے نے سپ اوسے روں پیچھے پرت گیا ہے سپ نے اودا پیچھا چھوڑ دیتا ہے پتہ لگا جڑا نبی پاک دے صحابہ دی توہین کردا ہے رب جانوراں کولوں بدلہ لے لیندا ہے